کلیجہ پھٹ جاندہ ہے سیدہ زینب نے بکھیا میرے امام دی بیٹی سکینہ امام حسین دے قدمہ بھی چلتی ہے کہن لگی پھپھی اماں بابا دے سینے دے سو نہیں انہوں بابا بغیر نیند نہیں آدھی فرما دیا نہیں سینے دے سون والی ہے قدمہ جو کیوں لیٹی ہے کہن لگی پھپھی اماں سینہ دے ملے ہی نہیں ظالمہ تیر مار کے میرے بابا دا سینہ چھلنی کر دیتا ہے سینے تے جگہ ہی نہیں ملی بابا دے قدمہ جی سو گئی آؤ سیدہ زینب لے کے خیمے والے ٹھری آؤ تے سکینہ مڑ کے کہنے لگی بابا خیمے جی پھر جاواں گی کہ وعدہ کرو روز سینے تے سلان آیا کرو گے امام حسین دی لاش تڑپ گئی گرامی قدر حضرات آئیے میں توہنو جلدی نہ 10 محرم اللہ چلا محرم الحرام دے 10 تاریخ بارو باری سارے ٹر گئے جدو میرے امام دی باری آئی نا ایک نیدہ آکے جدو امام علی مقام دے دل انور تے لگیا تے دل دے وچ گزر کے پار گزر گیا ایک تیر آکے تے اپنی پیشانی آپ دیتے لگیا امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو زمین وال تشریف لیا وہ لگے نا تے آپ نے رو کے کیا اس ویلے شمر آپ دے قریب آیا تے کہنے لگا حسین تو تے صبح دا پترہ دی اللہ شانتے بھی نہیں رویا اپنی بار کیوں رویا فرمایا ظالمہ میں کوئی اپنے دنیا تو جاواں تو نہیں رو رہا کہنے لگا کیوں رویا آپ نے فرمایا کہ اکبر نے ڈگ دیا میں نو آواز ماری مانو چپ سنبھالیا عباس نے ڈگ دیا میں نو آواز ماری تے مانو اٹھایا قاسم نے ڈگ دیا میں نو آواز ماری تے مانو اٹھایا انہوں محمد نے ڈگ دیا میں نو آواز ماری مانو نے بھی اٹھایا حبیب ابن مظاہر نے ڈگ دیا میں نو آواز ماری ہور نے ڈگ دیا میں نو آواز ماری وہاں بن عبداللہ قلبی نے ڈگ دیا میں نو آواز ماری میں سارے نو چکے ہے انہوں میری باری آئی ہے تے خیمے والے بیکھ رہے ہیں تے پیچھے نظری کوئی نہیں ہوندہ میں آواز کنوں دے ہوں کنوں آواز دے ہوں میں نو کون اٹھاوے گا کون میری لاش اٹھاوے گا نوجوانوں سے لے کر سفید رنگ دی جولی ظاہرے ہوئی نالے ہاتھ پہ کہہ بھی تو آواز دی آئی آجا بے پردیسی پترہ بے میں چکلاواں بچ جولی شالا جان تو زخنوں سارے جنہ لاش مٹی بچ رو لی پھر سارا بدن حسین سخیدہ تیرہ نال کرو دا پھر بھی سید ریت تدیتے نیت نماز کھلو دا سارا جسم حسین سخیدہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت تدیتے نیت نماز کھلوتا اڈا جول والے ہوتے جہل گاؤں والے ہوتے قرب و جوار تو آنے والے ہوتے امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو زمین تو تشریف لے آئے تے شمر آپ دے سینے تے بیٹھ گیا شاہ جی انہیں جدو ایسرا کر کے تلوار اٹھائی نا تے امام علی مقام فرمام لگے ایک باری ذرا اپنے سینے تو تھوڑا کپڑا تے ہٹا انہیں کپڑا ہٹایا تے امام حسین مسکرا پہ شمر بول کے کہہ لگا تیرے سارے پتر ٹر گئے ویر ٹر گئے بھانجے ٹر گئے بتیجے ٹر گئے آپ ہی تو ٹر چلے ہیں تے ایک ایڑا مسکران دا ویلا میں تیری گردن اتارن لگا آپ نے فرمایا میرا نانا واقعی سچا نبی ہے کہنے لگا نبی تے ہے پر مسکرایا کیوں ہے فرمایا نانا جان نے فرمایا سی کہ میں بیخ رہا کہ ایک دو رنگ دا کتا چت کبرے رنگ دا کتا میری آل دے خون جموں پہ مار دے فرمایا ایک گل میں نو آج سمجھ آئی کہ اصل میں تیرے سینے تو کپڑا ہٹا کے تیرے جسم دا رنگ بے کھے آئی شمر دے جسم دے اتے پھل بیری دی بیماری سی ایک یا دوستان دے جسم تے سفید داغ ہوندے نے پھل بیری برس شمر دے جسم تے برس تے اور پھل بیری دے داغ سن دو رنگ دا جسم سی
آپ نے ارشاد فرمایا میرا نانا سچا نبی ہے، تو یہ دو رنگ دا کتا ہے جڑا نبی دی آل دے خون چ منہ پہ مار دے۔ شمر نے ظالم نے تلوار اٹھائی تے مولا حسین دا سر اقدس جدو تن تو جدا کیتا۔ گرامی قدر حضرات، اے جڑی آسمان تے اتے شام نو تو ہنو مغرب السرخی نظر آن دی ہے نا، مغرب تو پہلے اثر تو بعد کتابہ چ لکھیا ہے کہ امام علی مقام دی شہادت تو پہلے اس سرخی آسمان چ نہیں سی، امام علی مقام دی شہادت دے بعد اس سرخی آسمان تے آئیے۔ آج بھی حسین نو آسمان ڈوبدا بھی روندہ ہے تے نکلدا بھی روندہ ہے، سورج طلوع تے غروب ویلے حسین نو آج بھی روندہ ہے۔ گرامی قدر حضرات، امام علی مقام دی شہادت دے بعد ظالمہ نے کیڑا کیڑا ظلم ہے جڑا نہ کمایا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے خیمے نو اگاں لگا دیتیاں، رسول اللہ دیاں دیاں تے بہواں ایک خیمے چ جاندیاں انہوں اگ لگ دیئے، دوسرے خیمے جاندیاں انہوں اگ لگا دیئے، تیسرے خیمے چلیا جاندیاں نے۔ پردہ دار رسول اللہ دیاں دیاں ایک خیمے چ کٹھیوں کے بیٹھ گئیاں۔ حضرت بی بی سکینہ میرے امام دی چھوٹی جی بیٹی بابا وال ویکھ کے نا، جدو بابا دی لاش دے گھوڑے پہ دوڑ دینے، سکینہ خیمے دے باہر کھلو کے روئی جا رہی۔ ایک یزیدی ظالم گزر گیا، حضرت سیدہ سکینہ دے کنہ تو والیاں اتار کے لے گیا، خون دا فوارہ کنہ چو نکلے آ۔ سیدہ سکینہ دوڑ کے جا کے تے اپنی پھپھو زینب دے قریب گئیاں۔ اس ویلے سیدہ زینب اپنے خیمے چ اثر دی نماز پہیاں پڑھ دیاں سن۔ اگلی بات سنو، ویر دی لاش دے گھوڑے پہ دوڑ دینے تے بہن اثر دی نماز پہ پڑھ دی ہے۔ ساڑھے کل واقع کربلا دے دو چشمدید گواہ نے، ایک سیدہ زینب تے ایک زین العابدین۔ امام زین العابدین رضی اللہ تعالیٰ فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو ٹوریا تے مکے پہنچیا، مکے تو ٹوریا کربلا آئے، کربلا وچ قربانیاں دے کے قیدی بن کے کوفے گئے، کوفے تو ٹورے ملک شام یزید قید خانیاں تک گئے، یزید قید خانیاں تو نکلے، مڑ کربلا آئے، لاشاں دفن کر کے مڑ مدینے واپس آئے۔ فرماتے نے 6 مہینے دا سفر مدینہ تو لے کے مڑ مدینے آن تک آپ فرماتے نے اتنے سفر تے اتنی صعوبتاں تے مصیبتاں دے باوجود انہاں 6 مہینے چ میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں ویکھیا۔ ایتھے سبحان اللہ کہنا، آئی کربلا دا پیغام تے آئی کربلا دا نچوڑ تے آئی فکر حسین تے آئی پیغام حسین۔ او ویر نے نیزے دی نوک تلے بھی سجدہ کیتا تے بہن ویران دی لاشاں تے بھی سجدے پہ کر دی، جنہ موقع تے عورتاں وین کر دی ہیں نا، انہاں موقع تے زینب سجدے پہ کر دی سی۔ جے لکھاں سلام نے نا حسین دے آخری سجدے نو تے لکھاں سلام نے زینب دے سجدے آنو میں، گھر چے کمیت ہوئے نیند نہیں آن دی، اتے 72 لاشاں دا ڈھیر لگے، سارے اپنے سیدہ زینب سجدے کری جا رہی۔ مدینہ تو لے کے کربلا تک حسین حسین سی، پر کربلا تو لے کے مدینے تک زینب حسین سی۔ میں او کربلا سناما لگا جڑی 10 محرم دے بعد والی ہے، او سیدہ زینب تے امام زین العابدین نے ویکھی ہے۔ نوجوانوں سیدہ سکینہ دے کنہ چو والیاں کھو کے تے کہ یزیدی دوڑ گیا، کنہ چو خون دا فوارہ نکلیا۔ دھیاں والیوں سیدہ سکینہ دوڑ کے پھپھو دے خیمے چ گئی تے پھپھو اثر دی نماز پہ پڑھ دیئے۔ سیدہ زینب نے ادھر سلام پھیریا، ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے، ادھر سلام پھیریا تے سکینہ رو رہی ہے۔ سکینہ نے رو کے سینے لا کے فرما دیا دیئے 2-4 دن اور صبر کر جا، ویکھی قیامت تک میرے نانے دی امت تیرے نانے لنگر پکا کے بڑھ دی رہے ویکھی۔ نوجوانوں ادھر اس عورت نے پانی دا پیالہ پیش کیتا، ذرا توجہ کرو، اثر دی نماز دا ویلہ میں تو ہنو 10 محرم دی اثر سنا رہا، پانی دا پیالہ پیش کر کے کہنے لگی سیدو پانی پی لو۔ پانی وال بیکھیا تے ویر دی پیاس یاد آئی، سیدہ زینب پیالہ ہٹا کے کہنے لگی بی بی جدہ حسین ورگا سونا ویر دنیا تو پیاسا ہی ٹوٹ جائے، اس بہن کو پانی نہیں پیتا جاندہ۔ عورت کہنے لگی میں کوئی بیگانی تے نہیں، میں کربلا دے پہلے شہید حضرت ہور دی بیویاں، خون دے کے شہادت دا رتبہ پا گیا، سیدوں میرا پانی قبول کرو، میرا بھی کربلا چے حصہ پہ جاوے۔ نوجوانوں سیدہ زینب نے پیالے دا پیالہ پکڑیا، سیدہ زینب پانی دا پیالہ لے کے امام زین العابدین دے خیمے چے آ گئیوں، زین العابدین دا سر چک کے اپنی گھودی چے رکھے آؤں،
فرما دیا میں پترا یکاں کھول یتیم ہو گئے ہیں پانی دا پیالہ جڑ ویلے لبا دے ناؤ لگایا امام زین العابدین نے پیالہ ہٹایا فرما دینے پردیسیاں نال پیار کرنا والے کون ہیں فرما دیا میں تینوں بخار بڑا شدید ہے اکھا کھول کے بیخ تیری پپو زینب آئی ہے امام زین العابدین نے پانی دا پیالہ ہٹایا کہنے لگے پپی اماں تُسا پانی پیتا یا نہیں پیتا فرمان لگی آوے تو چھوٹے پہلے تو پی لائی امام زین العابدین کہنے لگے پھپھی اماں یہ پہلے چھوٹیاں پینا ہوئے پھر میری بہن سکینہ نو پلا جو میرے نال چھوٹی آئی فرما دیا میں پیالہ لے کے سکینہ کھلے آ گئی سکینہ دے لبان نال پیالہ لگایا فرما دیا نہیں سکینہ پانی پی لائی سکینہ کہنے لگی پھپھی اماں میرے ویر زین العابدین پلا دے فرما دیا میں پانی لے کے گئی ساؤ وہ کہندہ پہلے چھوٹے پین گئے پھر وڈے پین گئے سکینہ پانی دا پیالہ پھڑ کے کربلا بل دوڑ پئی سیدہ فرما دیا نہیں سکینہ کتھے چلی مڑ کے کہنے لگی پھپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہوئے میں اپنے ویر اصغر نو پانی پھیلان چلی سکینہ نو ٹھوکر لگ گئی پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا کربلا دی تب دی ریت نے پانی پی لیا میرے حسین دی سکینہ پیاسی رہ گئی میاں صاحب فرما دینے ابتاق دن دیا انہا زور نہیں لایا وہ بیٹھے آئے من رضائی پیاسے ترے گئے وہ تین دنی دے سوائی دنیا تو پیاسے ہی ٹر گئے دین دنی دے سائیں نوجوانوں سیدہ سکینہ نے دوڑ کے جا کے سیدہ زینب نے اٹھایا گوتی چلے آکے تے تھپکیاں دیوان لگ پیاں ادھر ہولے ہولے مغرب دے نماز دا کربلا چ وقت آیا بھائی میر حسن جی جڑے ویلے سیدہ زینب نے مغرب دی نماز پڑھی نا تے کربلا دے میدان چ ہولے ہولے ہن اندھیرا چھانا شروع ہو گیا اچانک سیدہ زینب فرما دیا میں نے خیال آیا سکینہ کتھے گئی ہے آپ فرما دیا میں دائیں بائیں سارے خیمے چ ویکھیا سکینہ نظری نہ آئی دوسرے خیمے چ جانیا سکینہ نظری نہ آوے آپ فرما دیا میں ڈھونڈ دی لگی جا رہی ہے سکینہ کدھرے نظری نہ آئی تے کنا چو او آوازاں گونج دیاں جڑیاں امام حسین نے جاندی بار فرمایا سی خیمے والیوں میری سکینہ دا خیال رکھے آجے سیدہ زینب فرما دیا میں ڈھونڈ رہی تے رات گہری ہو گئی اولادہ والے بیٹھے ہو اللہ نہ کرے رات دا سما ہوئے تے بچہ گھر نظری نہ ہوئے تے ماں تے باپ تے قیامت بیت جاندی ہے کربلا بھی ہوئے باپ تے بھائیاں دا سایہ سر تو ٹر جاوے سکینہ نظری نہ آوے تے سیدہ زینب دا اس ویلے کی حال ہو جاوے گا سیدہ زینب نے ڈھونڈ دیا پھر دیا آبادہ مار دیا سکینہ کتھے گئی بیٹی سکینہ کتھے گئی نوجوانوں سیدہ زینب فرما دیا اچانک میں نے خیال آیا میں دوڑ کے کربلا دے میدان وچ آئی دھیاں والے کلیجہ پھٹ جاندہ ہے سیدہ زینب نے بکھیا میرے امام دی بیٹی سکینہ امام حسین دے قدمہ وچ لٹی ہے سیدہ زینب چکے سینے نہ لا لے آؤ فرمان لگیاں نہیں سکینہ ندیے کی پہ کرنی ہے کہن لگی پھپھی اماں بابا دے سینے دے سو نہیں انہوں بابا بغیر نیند نہیں آدھی فرما دیا نہیں سینے دے سون والی ہے قدمہ چ کیوں لٹی ہے کہن لگی پھپھی اماں سینہ دے ملے آئی نہیں ظالمہ تیر مار مار کے میرے بابا دا سینہ چھلنی کر دیتا ہے سینے تے جگہ ہی نہیں ملی بابا دے قدمہ جی سو گئی آؤ سیدہ زینب لے کے خیمے والے ٹری آؤ تے سکینہ مڑ کے کہن لگی بابا خیمے جی پھر جاواں گی
کہ وعدہ کرو روز سینے تے سلام آیا کرو گے امام حسین دی لاش تڑپ گئی سیدہ دانا کھچ کے خیمے والا جا رہی ہوں فرما دیا نے شالا کوئی پردیس نہ تھی وے ایک کچھ جنا تھی بھارے تاڑی مارے اڑانا پاہوں اسی آپ آئے اڈن ہاں